اس سواری نو انتخاب کرو. جبرائیل امین فرمان دین کہ میں جنت دے اندر گیا. انتہائی براق جڑن براق برق تو بنائیں دا من ہے بجلی، یعنی ان دی تیز رفتاری بجلی تو بھی زیادہ سی. تو اے گدہ تو وڈا اور خچر تو چھوٹا، یعنی درمیانہ اے سواری سی جڑی رسول اللہ واسطے منتخب کیتے جا رہی سی. رنگ ان دا سفید سی انتہائی، تے ان دی خوبصورتی دی انتہائی نہیں سی. توجہ ہے نا؟ فرمان دے جنت دے اندر ہو سواریاں ہیں، 40,000 سواریاں نے. جبرائیل امین فرمان دے میں تک رہا، انتہائی حسین و جمیل، انتہائی حسین و جمیل، ایک نالو بعد حسین و جمیل. میں سوچ رہا بھئی کنوں لے کے جاں. میں نگاہ اٹھائی تکنا ایک براق اپنا سر نیواں کر کے انتہائی عاجزی دے نال، انتہائی انکساری دے نال رو رہا ہے. جبرائیل امین فرمان دے میں مخاطب ہویا بھئی خیر تے آج تے خوشی دا سما ہے، اللہ دے حبیب آ رہے تیرے نال ماجرہ کی. وہ کہن لگا کہ بڑے بڑے ناز تے بڑے بڑے حسن والے تے ہیں، میرے کول حسن نہیں لیکن بڑے بڑے ہی عرصے تو میں دل دے اندر خواہش لے کے بیٹھا کہ کاش اللہ دا جڑا محبوب ہونا ہے وہ میرے تے سواری کرے. آج تک میرے تے کسی سواری نہیں کی تھی، لیکن میں امیدوار ہاں کہ اللہ دا حبیب میرے تے سوار ہو جائے اور میں عزت پا جاؤں، میں شان پا جاؤں، میں اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر مرتبہ بلندی پا جاؤں کہ اعزاز عزت مینوں مل جائے. جبرائیل بارگاہ رب العلا دے اندر عرض کی تھی کہ اے پروردگار عالم، ایک اس طرح دا براق بھی ہے جڑا انتہائی عاجزی دے نال رو رہا ہے. اللہ رب العالمین فرمایا اے جبریل عاجزی کرن والا اللہ نو پسند ہے، اینو منتخب کیتا جاوے. تو جبرائیل امین اس براق نو جدو خوش خبری دا پروانہ سنایا ہے، ان دی خوشی دی انتہا نہ رہی. جھوم گیا، تکبر نال نہیں، عاجزی نال، مسرت نال خوش ہو گیا کہ اللہ رب العالمین میں پسند فرما دے. ہن ہر فرشتہ 70,000 فرشتہ دی نوری فرشتہ دی جماعت لے کے نا ہانی دے گھر دے باہر نے. ہائے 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 سبحان اللہ دا حبیب جا رہے. سیدنا جبرائیل امین مولا دی بارگاہ دے اندر عرض کر دے اے کریم ہاں جس محبوب دا دیدار دا تو مشتاق ہے، اے مولا او آرام فرماوے میں کس انداز نال جگاواں. رب العالمین فرمایا اے جبریل دروازہ کھٹکاؤنا نہیں، مت میرے حبیب دے آرام دے اندر خلل آوے. نور دا فرشتہ جبرائیل امین مکان مبارک دی چھت والو حجرہ مبارک دے اندر داخل ہو گئے. اللہ دسیا سی میرے حبیب دا ادب کرنا ہے. اے جبرائیل جگانا کنج وے ہاتھ نہیں لانا، کنج جگانا ہے ہونٹ تیرے کافوری، کافور دے اندر ٹھنڈک اللہ تعالیٰ رکھ چھڑیے. اے ہین کافور دے میرے حبیب دے تلوے ہین نور دے. اے جبریل اپنے نوری اپنے کافوری ہونٹ میرے پاک رسول اللہ دے نور والے قدمات رکھ بوسا دے. میرا حبیب اپنے جسم مبارک دے اندر راحت ٹھنڈک محسوس کرے گا، خود بخود میرا محمد بیدار ہو جاوے گا. جبرائیل اس کمال عاجزی دے نال رسول اللہ دیا پیر مبارک تلیاں مبارک نور والیاں اپنے کافور والے ہونٹ رکھ چھڑے. 2 سال جبرائیل امین نے وہ بھی مقدر والا بن گیا سی کہ رسول اللہ دے پیر مبارک چمن دا شرف رب العالمین جبرائیل امین نو عطا فرمایا. سبحان اللہ دے حبیب بیدار ہو گئے. جبرائیل ادب نال عرض کر دن سونیا انی مشتاق الی لقائک یا محمد. اے محمد صلی اللہ علیہ وسلم اللہ جناب دے دیدار دا مشتاق ہے، آپ تشریف لائے آؤ. اللہ رب العالمین آپ نو بلا رہے آوے.
آپ دے دیدار دا اشتیاق رکھ داوے اللہ دے حبیب بیدار ہو گئے تیاری مبارک فرمائی لباس مبارک زیب تن فرمایا وضو مبارک فرمایا حدیث صحیح دے اندر آیا ہے پاک رسول اللہ دا سینہ مبارک چاک کیتا گیا دل مبارک مبارک کٹ کے اللہ دے نبی بے ہوش نہیں ہوئے اپنی اکھا مبارک دے نال سارا ماجرہ تک رہے نے جو ہے بھائی یہ اہل سنت دا عقیدہ ہے حلق مبارک تو لے کے نتے ناف شریف تک آپ دا سینہ چاک کیتا گیا اور آپ دے دل مبارک نو نا کٹ کے جنت دا ایک تھال منگایا گیا اون دے وچ رکھا گیا آپ زمزم شریف نال دھویا گیا ہے جنت دے پانیوں نال غسل دیتا گیا دھویا گیا تو پھر دل مبارک نو رکھ کے نا اللہ دے نبی فرمان دے پھر جنت وچوں ایک برتن آیا اون دے وچ کوئی چیز ہے سی او پھر میرے سینے دے اندر انڈیل کے نا میرے سینے نو بند کر دیتا گیا جبرائیل امین رکاب پھڑی اللہ دے نبی سوار ہو گئے سواری مبارک رسول اللہ دی نال 70,000 ہر ایک فرشتے دے نال فرشتہ یعنی جبرائیل دے بھی میکائیل تے اسرافیل دے بھی 70,000 فرشتہ ہے وہ اللہ دے نبی دی ذات تے نہ درود و سلام پڑھ رہے ہیں اس تعظیم یار رب دا محبوب آ رہے ہے ساڈا کوئی سجن آوے کسی پارٹی دا لیڈر آوے پتہ نہیں آپ کی کچھ کر چھڈنے ہاں تے او تے اللہ دا محبوب سی 70,000 فرشتے ہر ایک اللہ دے مقرر فرشتے دے نال نے اور رسول اللہ دی ذات مبارک تے درود و سلام پہ پیش کر دے اور اللہ دے حبیب دی سواری جا رہی توجہ ہے آسمانہ وال عروج شروع ہو جائے جا کے سنداد نال رہی اللہ تعالیٰ خاصیت رکھی سی اس براق دے اندر کہ جتھے جناب پہاڑ آ جانے نا اونچائی تے آپ دی سواری مبارک دے جڑے او پیر شریف ہونے او چھوٹے ہو جانے مگر والے دو پیر او زیادہ تھلے لمبے ہو جانے کیوں یعنی ڈلوان ہوئے اونچائی ہوئے یا گہرائی میرے حبیب نو نا تکلیف نہ آوے اس انداز نالو سواری ہو جانا یہ آ جانی گہرائی اگے والی لتاں جو ہیں او بڑھ جانیاں تھلے لمبیاں ہو جانیاں پیچھے والی جڑے او چھوٹی ہو جانیاں اس انداز نال اللہ دے حبیب دی سواری جا رہی بڑی عزت نال تشان نال خیر پہلا آسمان آیا ہے آدم علیہ السلام نال ملاقات ہوئی دوسرے دے اللہ دے نبی نال میں چل دیا انشاءاللہ اگلا جمعہ دے اندر پھر وہ خطبہ دے اندر میں پیش کراں گا کہ اللہ رب العالمین دے انبیاء ہر ایک نبی نال ملاقات ہو رہی ہے اور وہ خطبہ دے رہے ہیں اللہ دے حبیب دا استقبال کر رہے ہیں آدم علیہ السلام بھی استقبال کرنا لے حضرت موسیٰ کلیم بھی حضرت عیسیٰ روح اللہ بھی حضرت نوح علیہ السلام بھی حضرت یحییٰ علیہ السلام بھی اپنے اپنے مقام تے جتے آئے نے اللہ دے حبیب دے آمن دا استقبال یا خطبہ دے رہے ہیں استقبال بھی فرم اس عزت اور اس اہتمام شان نال اللہ سونے اپنے حبیب نو معراج کرائی انشاءاللہ آون والے جو حالات ہیں نگے دے انشاءاللہ آئندہ جمعہ بیان ہوئے گا اللہ رب العالمین اہل سنت و جماعت نو ایسے حق مذہب تے قائم و دائم فرمائے اور اللہ سونا اپنے حبیب پاک دے عزت و شان دے پہچان نصیب کرے آمین وما علیہ الا البلاغ المبین جنہ دوست